بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس سے، درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شافی محشر ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ بھائیو، دوستو، عزیز ساتھیو، آج اس مختصر جا وقت دے اندر میں اللہ اور اس رسول دیاں گلاں سنانا چاہنا۔ دعا کرو اللہ مینو گنہگار نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت توساں سبنا نو اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے واسطے بڑی ہی سعادت دی گل ہے، بڑی خوش نصیبی دی بات ہے کہ میں الحمدللہ جس جامعہ دے اندر تعلیم حاصل کیتا، مرکز نداء الاسلام محلہ اسلام پورا کھڑیاں خاص، اللہ اس ادارے نو قیامت دیاں دیوارہ تک اللہ آباد فرما دے۔ اللہ انہاں دیاں لوڑا تھوڑا اپنے غیبی خزانے چو پوریاں فرما دے۔ اللہ اگے ہر ٹائم رو رو کے اللہ دیاں مددہ دیاں دعاواں کرنیاں چاہی دیاں نے۔ اللہ ہاں سے دین نو انہاں دے حسد وچ اللہ مار دے، شریر اپنے شر دے وچ مر جان گے، اور گندے لوگ اپنے گند وچ مر جان گے۔ انشاءاللہ قرآن پڑھن پڑھان والے اے دینی مدارس شاد اور آباد رہیں گے۔ اللہ جننے بھی اس ادارے دے نال دنیا تے جننے بھی مدرس اور اللہ جننے بھی ادارے نے سارے دیاں حفاظتاں فرمائے۔ بھائیو، دوستو، عزیز ساتھیو، اس مختصر جے وقت دے اندر میں آج اے دسنا چاہنا، جیڑی چیز اللہ اور اس دا رسول توانو عطا کر دے وے، توانو دے دین، انو مضبوطی دے نال پکڑ لینا ہے۔ کامیابی کامرانی اس گل دے اندر ہے، جس چیز تو اللہ اور اس دا رسول روک دے وے، منع فرما دین، اتھو رک جانا چاہیے۔ اللہ اکبر۔ آؤ اللہ اور اس رسول دے فرامین دے وچوں میں دسنا چاہنا، اللہ میری زبان چ ایسا لفظ ایسا جملہ جاری نہ کرنا جیڑا جملہ تینو نہ پسند ہوئے۔ اللہ میری زبان چ ایسے الفاظ جاری کر دینا جیڑے الفاظ توانو پسند ہون۔ آؤ اللہ دے قرآن دے کولو پوچھنے ہاں، اللہ دے پیارے نبی دے فرامین دے کولو پوچھنے ہاں کہ اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر اور سونے مصطفیٰ نے اپنے فرامین دے وچ اللہ اور اس رسول نے سانو کیڑیاں چیزاں دے ولے اللہ پاک نے اور اپنے اللہ دے رسول نے سانو کس انداز دے نال زندگی بسر کرن دی، اللہ پاک نے سانو کس انداز زندگی گزارن دیاں اللہ نے اجازتاں عطا فرمائیاں نے۔ میرے اور توساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
نبی پاک دا نام ہے درود پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھنا ہے تے سارے نے پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی دے سینہ پاک تے اترن والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ پاک فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ، کائنات دے لوگوں جیڑی چیز اللہ دا رسول تانو دے دے فخذوہ انہوں پکڑ لو، انہوں سینے نال لا لو، وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ، جیڑی چیز تو اللہ دا رسول روک دے اس چیز تو رک جانا ہے، اس کم تو رک جانا ہے، واتقوا اللہ، اللہ دے کولوں ڈردیا ہویا۔ اگر کوئی فن خاں دنیا تے آ جاوے، اگر کوئی امیر بندہ، اگر کوئی وڈیائیاں کرن والا زمین تے پیر رکھ لوے، ان اللہ شدید العقاب، جیڑیاں اپنے من مرضی دیاں زندگیاں گزار دے، صبح اٹھ دے اے اپنی مرضی دے نال، راتاں نو سون دے اپنی مرضی دے نال، کھیتی باڑی کر دے اپنی مرضی دے نال، ہر چیز دے اندر اپنی مرضی کر دے۔ اطیعوا اللہ واطیعوا الرسول مد نظر نہیں رکھتا۔ اے جوان اپنی جوانی گزار دے، اے دے اپنے طریقے دے مطابق، اے نوجوان نماز پڑھ دے نبی پاک دے طریقے تو ہٹ کے۔ اگر ایسا بندہ روح زمین تے قدم رکھ لوے نا، اللہ پاک ایسے آیت آخر تے ارشاد فرما رہے ہیں، ان اللہ شدید العقاب، اس جوانو کہہ دے وہ، اس نوجوانو کہہ دے وہ کہ میرے اللہ دیاں پکڑا بڑیاں سخت نے، 4 دن موجہ کر لے، 4 دن تو عیاشیاں کر لے، 4 دن بدماشیاں کر لے، اپنی من دی زندگی گزار لے، قیامت دا دن ہوئے گا، میں اللہ پاک نام قیامت والے دن اپنی رحمت دی نگاہ نال تینوں ویکھنا بھی کوئی نہیں دا۔ میرے اللہ دیاں پکڑاں بڑیاں سخت نے۔ آج دا مولوی بیان کردہ آندہ واللہ غفور الرحیم، اللہ پاک بڑے غفور الرحیم نے۔ تو نماز نہ پڑھے پھر بھی رحم دیاں دعاواں کریں، آنکھیں اللہ رحمان ہے، کوئی انکار نہیں دا، فجر دی پرواہ تو نہیں کردا، آندہ اللہ رحمان تے رحیم ہے، زور دیاں تینوں فکرہ کوئی نہیں دیاں، تو آنے اللہ رحمان تے رحیم ہے، اثر دی تینوں پرواہ کوئی نہیں دی، تو آنے اللہ رحمان تے رحیم ہے، مغرب دیاں تینوں فکرہ کوئی نہیں دیاں، تو آنے اللہ رحمان تے رحیم ہے، واللہ غفور رحیم، اللہ پاک بڑے مہربان، اللہ رحم دل نے، اللہ بار بار اپنے بندے دے نال پیار کرن والے، اس اندر کوئی شک نہیں دا۔ اے قرآن دی آیت ہے، جس قرآن دے اندر اے لکھے ہے اللہ مہربان ہے، جس قرآن دے اندر اے لکھے ہے اللہ غفور الرحیم ہے، اسے قرآن دے اندر اللہ پاک ارشاد فرماندے نے ان بطشا ربک لشدید، کائنات لوگوں میرے اللہ دیاں پکڑاں بھی بڑیاں سخت نے، میں اللہ جدو پکڑنا وا میں جناب
فرعون جیسے آنا ربکم الاعلی کہن والا اپنے آپ نو رب کہن والا میں اللہ انہوں بھی پکڑ لینا جائیداد دا مینوں مان کوئی نہیں دا میں مال و دولت نہیں ویندا پیسہ روپیہ نہیں ویندا قارون جیسے میں قارون جیسے انو بھی پکڑ لینا حمان جیسے انو بھی پکڑ لینا اللہ دی پکڑ جدو آندی ہے ادو اللہ پاک کسے نو نہیں ویندے اس واسطے ہر ٹائم دعا کریا کرنا اللہ سونیا جنہ آوے اللہ حلال داوے حلال تے حرام دی تمیز رکھیا کر زندگی گزار اے تے تینوں نہیں کہندا تو زندگی نہ گزار کھانے کھان عیاشیاں کر ادب دے ادارے دے اندر رہ کے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دی جڑی ماں جیڑا بندہ من لیندا ہے میرے نبی دے فرمان جیڑا بندہ من لیندا ہے اللہ پاک کسے بھی میدان دے اندر او دی کنڈ نہیں لگن دیندے حضرت صاحب اللہ دا قرآن اللہ پاک فرماندے نے ومن عارض عن ذکری فإن له معیشتا ضنکا کائنات دے لوگوں جن نے اللہ نو یاد کیتا میرے نبی نو یاد رکھیا ہر کام دے اندر اللہ اور اس رسول نو یاد رکھیا ومن عارض عن ذکری کیونکہ میرے اللہ دا قرآن تے کہندا نا فاذکرونی اذکرکم سونیا جیڑا میرا ذکر کرے گا وہ تہاڈا بھی ذکر کرے گا بلکہ اللہ دا قرآن آندا ہے اللہ پاک فرماندے نے جیڑا مینوں یاد کرے گا فاذکرونی اذکرکم میں اللہ انہوں یاد کراں گا ایک اور مقام تے اللہ پاک فرماندے نے ورفعنا لک ذکرک اللہ پاک فرماندے نے سونیا میں اللہ نے تواڈی شان بلند کر دیتا ہے تواڈے واسطے تواڈی شان بلند کیتا ہے جتھے میرے اللہ دا ذکر ہے اوتھے میرے نبی دا ذکر ہے ہاں میں اپنے موضوع والے آ جاواں اللہ پاک فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں اللہ پاک فرماندے نے جن نے میرے ذکر تو منہ موڑ لیا میرے ذکر تو کنڈ کر دیتی میرے ذکر تو کنارہ کشی کر لی میں اللہ پاک ان دی زندگی نو تانگ کر دے مانگا ومن اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا اللہ پاک فرماندے نے ایدہ میں دن بھی تانگ کر دے مانگا معیشتا ضنکا اس بندے دا میں اللہ پاک نام رات نو سونا بھی تنگ کر دے مانگا معیشتا ضنکا پیسہ آئے گا ایندے کول پیسہ آوے گا لگن نو تھاما پہلے لگ بن جان گیا معیشتا ضنکا کیتے اس نوجوان نو اولاد والو پریشانی آ رہی ہے معیشتا ضنکا جن نے اللہ دے ذکر تو منہ موڑ لیا جن نے اپنے نبی میرے پیغمبر نو یاد نہ رکھیا اطیع اللہ و اطیع الرسول دن تحت نے زندگی نہ گزاری اللہ اور اس رسول دے فرمان دے مطابق ان زندگیاں نہ گزاریاں معیشتا ضنکا صبح بھی انو پریشانیاں شامہ بھی پریشانیاں سوندے تے پریشان اٹھ دے تے پریشان اولاد والو پریشانی کھیتی باڑی والو پریشانی دکان والو پریشانی کے پریشانیاں دے اندر گھیریا گیا اللہ اکبر دوسرے نمبر تے اللہ دا قرآن کہندا ہے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى کائنات دے لوگوں اللہ پاک فرماندے نے جن میرے
ذکر تو منہ موڑ لیا، میرے نبی دی گل نہ منی، میرے پیغمبر دے فرامین نہ منیا، میرے اللہ دے فرامین نہ منیا۔ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت چے بندہ حاضر ہوئے گا، اللہ دی عدالت چے حاضر ہوئے گا۔ اللہ فرماندے نے میں ایدیاں اکھاں دی بنائی نو ختم کر کے، ایدیاں اکھاں دی بنائی نو میں کھو کے قیامت والے دن محشر دے میدان چے نو انیا کر کے کھڑا کر دے مانگا۔ اللہ اکبر۔ اے نوجوان جن نے اللہ اور اس سے رسول دی حکم، اللہ اور اس سے رسول دے فرامین نو نہ منیا، اللہ اکبر۔ اے بندہ قیامت والے دن انج اللہ دی دربار چ حاضر ہوئے گا۔ اللہ فرماندے نے اے دنیا تے بے حیاواں اپنی اکھاں دی تو شرم و حیا اتار کے آ گئے، ہر چوک ہر راستے دے اندر اپنی اکھاں دے اندر لعنت والا سرما پاندا سیں، اللہ اکبر۔ اپنے کنا دے اندر موسیقی جیسیاں آوازاں سندا سیں، اپنی زبان دے نال گالی گلوچ کردا سیں، میرے اللہ اور میرے پیغمبر دے طریقے دے مطابق تو زندگی نو نہیں گزاریا۔ اللہ فرماندے نے قیامت والے دن میں اللہ نے تینوں ویکھنا بھی برداشت نہیں کرنا، اللہ اکبر۔ آؤ اللہ اور اس سے رسول دے فرامین دے کولو پوچھئے کہ جیڑا انسان جیڑا نوجوان چاند ہے کہ مینوں کامیابی مل جائے، مینوں کامرانی مل جائے، اے دی کامیابی کس انداز سے ملے گی، انہوں کامیابی ملے گی کیویں؟ جیڑا انسان اللہ دی مننے گا، اللہ دے رسول دی مننے گا، جان دی پرواہ اے نہیں کردا پیا، اے جناب مال دی پرواہ نہیں کردا پیا، اینوں بس کامیابی تے کامرانی چاہی دیئے۔ کیویں کامیابی ملے گی؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمانے، نبی پاک دے کولنا ایک صحابی آ گیا، مدینہ شہر اللہ جن آئے نے بار بار اپنے مصطفیٰ دے روزے دیاں زیارتاں کروا دے، اللہ جن آئے نے بار بار نہ اکھیاں نو اللہ او منظر دکھا دینا، او مدینہ جدے متعلق میرے نبی نے فرمایا کائنات دے لوگوں اگر چاندے ہو اللہ پاک توانو جنتاں الاٹ کر دے وے، او بندے نو چاہیے یاد رکھو نا اسی سارے بیٹھے ہاں فتویٰ نالاں تے گل کر دیواں، اسی بیٹھے ہاں نا دنیا تو جان تو بعد محشر دا میدان لگ جائے گا، حساب کتاب ہو جائے گا، حساب کتاب ہون تو بعد اللہ پاک فرماندے نے جنتی جنت سے چلے جان گے، جہنمی جہنم سے چلے جان گے، جنتی شہزادیاں کو اللہ پاک انج کر کے آ جان گے، اللہ فرمان گے او جنتی نوابو میں اللہ نے جنت دے دیتی ہے، آؤ میں اللہ ایک اور توانو نعمت دے نال نوازاں، جنتی کہن گے اللہ ہون کیڑی نعمت باقی ہے، اللہ پاک فرمان گے رضی اللہ عنہم ورضوا عنہم، او میرے جنتی شہزادے ہو آج تو بعد میں اللہ تواڈے تے ناراض نہیں ہوواں گا، میں اللہ راضی ہاں۔ اللہ پاک اتھے ایک اور نعمت دیں گے، اللہ فرمان گے میں اللہ پاک نام اپنے چہرے دا دیدار کروا دیں گے، ہوئے جوانوں مدینہ او مدینہ جی دے اندر
اللہ دے نبی فرماتے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، نبی پاک فرماتے نے ایس میرے ممبر تو لے کے او حجرہ عائشہ تک اللہ پاک نے اے جنی جگہ نام جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ ہوئے جوانوں نداء السلام دے اندر آن والے ہو، یاد رکھو نا اس جگہ تے جدا پیر لگ گیا میرا تے ایمان ہے، میرا تے یقین ہے، بندہ ساری زندگی اللہ دے نال شرک نہ کرے، توحید پرست بندہ ساری زندگی توحید تے مر جاوے نا، او بندہ جنت دے اندر جائے گا۔ او مدینہ شہر میرے نبی اپنے ممبر تے بیٹھے نے، جنت دی کیاری چ بیٹھے نے، او ممبر جدے ممبر تے بیٹھ کے میرے نبی ارشاد فرماندے سن، او میرے ابو بکر حج تو بعد تو نہ بھی کوئی عمل کرے، ابو بکر تمہیں جنتی ہیں، عمر تمہیں جنتی ہیں، عثمان تو حج تو بعد کوئی بھی عمل نہ کرے تاد بھی جنتی ہیں۔ جنت دی کیاری چ بیٹھ کے میرے نبی جنتیاں بشارتاں سنا رہے نے۔ جوانا اس جنت دی کیاری دے اندر نا میرے نبی دا ایک دیوانہ آیا، میرے نبی دا ایک پروانہ آ گیا، آندہ سونیا میرے پرا دے پیڑ دے اندر درد ہو رہا ہے، کوئی نسخات کوئی وظیفہ، میرے نبی فرماندے نے او آن والے میرے یار او میرے صحابی کرے چلا جا، جا کے نا اپنے پرادوں شہد دی چمچی کھلا دے، اللہ پاک شفاواں دے دیں گے۔ یاد رکھو اللہ پاک نے 4 چیزاں دے اندر شفا نو رکھی ہے۔ پہلے نمبر تے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، اللہ پاک نے قرآن دے اندر شفا نو رکھے ہے۔ تے کول جان تو پہلے قرآن پڑھیا کر، اپنے دن دا آغاز سونا کر لے، اللہ پاک تینو شانہ دے دیں گے، اللہ تینو اینا مقام دیں گے۔ آوے خنا صبح دا افتتام، صبح دا آغاز کڈا سونا اے جوانا دا ہو رہے ہیں، اے صبح اٹھ دیں اٹھ کے مسواک کر دیں، اے بھی سنتے رسول اے تے بھی میرے نبی نے حکم دے چھٹے ہیں نا، اے مسواک کر کے باب وضو کے نا مسجد اندر آ جاندیں، آ کے نماز پڑھ لیندیں، ہو سکے تے تہجد دی نماز پڑھ دیں، نہیں تے فجر دی نماز پڑھ کے اے دے دن دا آغاز ہو رہے ہیں۔ اے نوجوان فجر دی نماز پڑھن تو بعد قرآن کھول لیندیں، اے دیاں کھانے سب تو پہلے دیدار کیتے تے قرآن دا کیتے، اے دی زبان نے اٹھ دیاں نال گالی گلوچ نہیں کیتی، کٹا سونا دن دا آغاز ہو رہے ہیں، اے دی زندگی کٹی بہاراں والی زندگی ہوئے گی۔ انہیں نماز پڑھن تو بعد نام آکھیاں بسم اللہ الرحمن الرحیم، قرآن پڑھدا پہ اے دے کرنا چھ آواز بھی قرآن دی آئی ہے، اے دی زبان نے بولے قرآن بولے، اے دیاں کھانے کوئی بے حیائی نہیں ویکھی، اے دیاں کھانے بھی ویکھے تے قرآن ویکھے، اے دے ہاتھ بھی لگے نے قرآن تے لگ گئے نے، اے دے پیر چل کے آئے نے قرآن والے، اے دے پیر نن اے دیاں لتاں چل کے آئیاں نے قرآن پڑھن واسطے۔ اے دن دا آغاز ہو رہے ہیں، اوہ ایسا بندہ ڈاکٹران دے کول کی لین جانا ہے، اللہ دا قرآن آندہ ہے، جدو قرآن دے نال یاری لال ہو گے، قرآن دے نال پیار پال ہو گے، اللہ پاک کسے چیز دیاں لوڑا نہیں آن دے گا، کسے دے درد نہیں جان دے گا۔ میرے نبی
نبی دا فرمان ہے اللہ دے نبی فرماندے نے قرآن بھی شفا ہے اے دی دلیل رب دا قرآن بھی دیندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ اے قرآن شفا ہے اے قرآن شفا سمجھ کے پڑھو اللہ شفاواں دے دے گا اے قرآن دوا سمجھ کے پڑھو اللہ دلی مراداں پوریاں کر دے گا قرآن جس خواہش تے پڑھیا جائے گا اے قرآن وہ مراداں پوریاں کر دے گا اللہ اکبر دوسرے نمبر تے میرے نبی دا فرمان ہے نا اللہ پاک نے کلونجی دے اندر شفا نو رکھی ہے آپ فرماندے نے اے کلونجی دا دانا اے موت تو علاوہ ہر بیماری دا علاج اللہ پاک نے کلونجی دے اندر رکھی ہے تیسرے نمبر تے زمزم پانی دے اندر اللہ پاک نے شفاواں نو رکھ دیتا ہے چوتھے نمبر تے اللہ پاک نے شہد دے اندر شفا نو رکھی ہے اے میرے نبی دا صحابی آیا عرض کردہ محبوبہ میں تہاڈا یار تہاڈے کول ایک وظیفہ پوچھن آیا واں نسخہ پوچھن آیا واں سونیا کوئی نسخہ دسو میرے پرا دے پیٹ دے اندر درد ہو رہا ہے کی علاج کراں میرے نبی فرماندے نے جا چلا جا اپنے پرا دے منہ دے اندر شہد دی چمچی کھلا دے اپنے پرا دے منہ دے اندر شہد دی چمچی پا دے شہد انہوں کھلا دے اللہ شفاواں دے دے گا اے گیا صحیح بخاری اندر حدیث موجود ہے اے نبی دا یار جا کے چمچی شہد دی لیندہ اپنے بھائی نو کھلا دیندہ اے دے بھائی دے پیڑ دے اندر پرا دے پیڑ دے اندر درد زیادہ ہو گئی نا اے نبی دے کول دوڑ دا آ گیا آندہ سونیا اگے درداں تھوڑیاں سن شہد کھلائے درداں زیادہ ہو گئیاں نے نبی پاک فرماندے نے شہد بچائی کے سارا کھلا کے آگئے آندہ سونیا شہد تے پیاوے اللہ دے نبی فرماندے نے جا کے ایک اور چمچی کھلا دے اللہ شفاواں دے دے گا اے نبی دا یار گیا شہد دی چمچی کھلائی اللہ نے شفا نہیں دیتی درد زیادہ ہوگی پرا تھڑپن لگ پیا اے نبی دا یار دوڑدا نبی پاک کو لا گیا نا آندہ محبوبہ کیسا نسخہ دس دیتا جے میرا پرا ہتھاں پیراں تے ہو گیا سونیا ہون میرے پرا نے بچنا کوئی نہیں جے جلدی کرو کوئی نسخہ دس دے وہ اے میرے نبی فرماندے نے شاید بچیا کہ کوئی نہیں آندہ سونیا شاید تے بچ گیا آپ فرماندے نے جلدی کر لیں دوڑا لا دے جا کے اپنے پرانوں ایک شاید دی چمچی کھلا دے اللہ شفاواں دے دے گا باہر جا کے کھڑا ہو گیا آندہ ہاں ہون میں نبی پا دی منی جاواں پہلے نبی پا دی منی درد کم نہیں ہویا پھر منی درد کم نہیں ہویا پھر منی میرا پراتے ہتھاں پیراتے ہو گئے اوے اپنے آپ نو مخاطب ہو کے کہن لگا آندہ اوے جوانا اگر پرا مروانا ہی شاید دی چمچی کھلا دے اے تے میرا پرا میرے ہتھاں تو چلا جائے گا اپنے دل نو آندہ نا بینا میں تیری کوئی نہیں مننی ہوں اوے دلا میں تے تیری نہیں ہوں مننی میں تے منن والے دی مننا گا میرے نبی دے درو حکم شاید کھلانا دل آندہ نا کھلاویں شاید کھلاویں گا پرا مروا بمیں گا اے آندہ دلا تو جی میں مرضی کر لیں میں تیریاں نہیں ہوں مننیاں میں تیا جلہ دے رسول دیاں من کے وخاواں دا دوڑاں لا دیتیاں بیوی پوچھ دی کی کرن لگیں آندہ شاید کھلان لگا آکھیا خدا دا خوف کر جائیں پرا مروا بمیں گا انہیں آکھیا نہیں آج میں اپنے دل دیاں نہیں مننیاں انہیں جلدی نال شاید پھڑیاں اپنے پرانو کھلا دیتا میرے نبی دی من کے ادھر دے پران شفاواں مل گئیاں شاید دے اندر اللہ پاک نے شفاواں رکھیاں نے
میرے نبی دی من کے شاید کھلا دیتا شفاواں مل گئیاں جوانا اگر چاہنا ہے اللہ پاک کامیابیاں دے جان دی پرواہ نہ کریا کر مال دی پرواہ نہ کریا کر وما آتاکم الرسول فاخذوہ جیڑی چیز اللہ دا رسول حکم دے دے انہوں سینے نہ لا لیا کر وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جیڑی چیزاں میرا نبی روک دے حکم نہ دے جتھوں میرا نبی روک دے اتھوں رک جایا کر اللہ پاک دی قسم کامیابی تیرے قدم چم لوے گی کامیابی تیرا مقدر بن جائے گی نہیں سمجھ آئے سمجھا دے اللہ دا قرآن اللہ پاک فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اوے جوانا اللہ دے نبی فرماندے نے اللہ دے پیارے پیغمبر دا فرمانے نا جیڑا بندہ اللہ نو یاد کردا ہے جیڑا بندہ اللہ دے نال یاریاں لا لیندا ہے اللہ پاک کسے دے سامنے انہوں ہاتھ کرن دیاں نوبتاں نہیں دیندے اللہ پاک انہوں کامیابیاں عطا کر دیندے نے اللہ دا ذکر کریا کر نماز پڑھیا کرنا روزے رکھیا کر زکاتاں دیا کر صدقہ خیرات کریا کر میرے نبی دے کول نا ایک نبی دا یار آ گیا نا میرے نبی دے کول ایک نبی دا صحابی آیا آندہ سونیا مینو دسو تے سینا کامیابی کے سندر کامیاب ہونا چاہنا میرے نبی فرماندے نے اللہ تو بعد اللہ نو منن تو بعد میرے مصطفیٰ دی منن تو بعد تو اطیع اللہ و اطیع رسول دے تحت زندگی گزار دیا کر اللہ دے نبی فرمان دے نے کامیاب ہونا چاہنا ہے کامران ہونا چاہنا ہے اگر چاہنا اے کامیابی تیرا قدم چم لوے چاہنا میں جڑے رائے جاواں کامیابی میرا مقدر بن جاوے ایک ہاتھ دے اندر قرآن نو پھل لویں ایک ہاتھ دے اندر میرے نبی دے فرمان نو پھل لویں جی میں راستے دے اندر بندہ گاڑی لے کے جا رہا ہوئے دوویں لائٹاں جگ دیاں ہون رات دا اندھیرا ہوئے تاریکی رات ہوئے اے بندے نو راستے دے اندر کتا بلا لنگدا بھی نظر آئے گا اس بندے نو راستے دے اندر جناب جی انسان گزردا بھی نظر آئے گا اس بندے نو راستے دے اندر نا ٹویا ٹپا بھی نظر آئے گا اے ٹوئے ٹپے تو بھی بچ کے لنگے گا انسان تو بھی بچا کے لنگے گا کتے بلے تو بھی بچ کے لنگے گا اللہ اللہ ایک کٹی سونی مثال بندہ قرآن پھڑ لوے راتیاں تاریخیاں ہون سمندر دے اندھیرے ہونا ایک ہاتھ دے اندر قرآن ہوئے دوسرے ہاتھ دے اندر نبی دا فرمان ہوئے نا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جیڑی چیزا حکم دیتا ہے اللہ دے قرآن نے انہوں سینے نہ لاندا جاندہ ہے جیڑی چیز دا حکم دیتا ہے نبی پاک نے انہوں سینے نہ لاندا جاندہ ہے جیڑی چیز تو روک دیتا ہے انہوں پرے ہٹاندا جاندہ ہے اللہ دی قسم کتیاں بلیاں تو بھی بچ جائے گا خدا دی قسم ٹویاں ٹپیاں تو بھی بچ جائے گا آگے جناب موڑ آئے گا موڑ بھی نظر آئے گا آگے انسان آئے گا انسان تو بھی بچا کے لنگے گا ایکسیڈنٹ
تو اینو کوئی خطرہ نہیں نا۔ اللہ پاک فرماندے نے جن نے قرآن نو سجے ہاتھ دے اندر پھڑ کے نبی پاک دے فرمان نو کھبے ہاتھ دے اندر پھڑ کے سینے نال لا کے نا میدان عمل دے اندر آ جاندا ہے، میدان دے اندر آ جاندا ہے، میں اللہ انہوں کامیابیاں عطا کر دینا وا۔ کامیابی او دا مقدر بن جاندی ہے۔ جیڑا انسان جیڑا نوجوان اپنی زندگی دے اندر اس چیز نو اپناندا ہے جیڑی چیز دا اللہ نے حکم دیتا ہے یا سنے مصطفیٰ نے حکم دیتا ہے، اللہ اکبر، اللہ نو یاد کرو گے، اللہ دا ذکر و اذکار کرو گے، اللہ پاک دنیا تے تانوں کامیابیاں عطا کر دے گا۔ سب تو وڈا ذکر ایس روح زمین تے اللہ دی ایس روح زمین تے سب تو وڈا ذکر ہے وہ نماز والا ذکر ہے۔ بندہ صبح اٹھے نماز پڑھے، زور دی انہوں پرواہ ہوئے، عصر دی بھی او پابندی کرے، مغرب دی بھی او خواہش کرے، عشاء پڑھ کے سو جاوے۔ اللہ فرماندے نے اوے جوانا میں تینوں زندگی دیتی، میں تینوں تیرے تے کوئی جبر نہیں کیتا، کوئی میں تیرے تے جناب جبر زبردستی نہیں کیتی۔ اے انسان پھر بھی اللہ اللہ کردہ ہے، آقیم الصلاۃ لدلوک الشمسی، اے تہجد دا بھی پابندگار بن جاندہ ہے۔ اللہ فرماندے نے اشراقاں پڑھن والا اور ناسی کم از کم فرضی نمازاں 5 ٹائم دی پابندی کرن والا، اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر والا ذکر اللہ اکبر۔ اے میرے سب تو بڑے ذکر نو جن نے سینے نہ لا لیا، میرا بھی اے پیغام ہے، قرآن دا بھی اے پیغام ہے، نبی پاک دا بھی اے پیغام ہے۔ اللہ فرماندے نے کہ جن نے اے میرے ذکر سب تو بڑے ایس نماز والے نو سینے نہ لا لیا، اللہ پاک انہوں کامیابیاں عطا کر دیں گے۔ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، او دیاں اکھاں دے اگے بے حیائی نہیں آ سکتی، کیوں؟ اے اکھاں دے نال اے نماز پڑھتا ہے، اکھاں دے نال انہاں اکھاں دے نال انہیں اللہ پاک دا دیدار کرنا ہے۔ اللہ اکبر، اے زبان چو گالی گلوچ نہیں کردا، کیوں نہیں کردا؟ اے سجدے پہ پہ کے رو رو کے کہندہ ہے سبحان ربی الاعلیٰ۔ اے اللہ دیاں تعریفاں، اللہ دیاں حمداں، اللہ دیاں ثناواں بیان کردہ ہے۔ دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر قرآن و حدیث سے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔